الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقتل داود جالوت وآتاه الله الملك والحكمة وعلمه مما يشاء آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وآله وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ صلی اللہ علیہ وسلم. وہ دن بھی بھلا ہوگا قسمت بھی بھلی ہوگی. دیکھو شاید کوئی ایک باری بند کر کے دوبارہ نوے سرے چلا لو. وہ دن بھی بھلا ہوگا قسمت بھی بھلی ہوگی جب سامنے آنکھوں کے طیبہ کی گلی ہوگی. جب سامنے آنکھوں کے طیبہ کی گلی ہوگی. مہکی ہے فضا ساری سرکار کی خوشبو سے. مہکی ہے فضا ساری سرکار کی خوشبو سے. یہ ٹھنڈی ہوا ان کے کوچے سے چلی ہوگی. یہ ٹھنڈی ہوا ان کے کوچے سے چلی ہوگی.
محسوس یہی ہوگا دن پھر سے نکل آیا، محسوس یہی ہوگا دن پھر سے نکل آیا، سرکار کے روضے پر جب شام ڈھلی ہوگی، سرکار کے روضے پر جب شام ڈھلی ہوگی، خوش بخت حلیمہ پر رشک آیا دو عالم کو، خوش بخت حلیمہ پر رشک آیا دو عالم کو، آقا کو لگا سینے جب گھر کو چلی ہوگی، روشن وہ صدا ہوگا ظلمت کی گھٹاؤں میں، کچھ خاک کے قدم ان کی جس منہ پہ ملی ہوگی، مقبول ظہوری وہ محفل ہے صدا جس میں توصیف نبی ہوگی، تعریف نبی ہوگی۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم مسلمان دوستو و بزرگو بھائیو، آج دے اس جمعۃ المبارک دی نشست دے اندر میں تھوڑے سامنے سورہ بقرہ دی آیت نمبر 251 تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ دعا ہے اللہ تعالیٰ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دے دامن کرم دا صدقہ حق بیانی دی اللہ توفیق عطا فرمائے، اور تھانوں میں نو سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عطا فرمائے۔ تھوڑے تھوڑے قریب ہو جاؤ جی، جڑا فاصلہ ہے تھوڑا جا اور کٹا لو، گورنمنٹ تیان دی فاصلہ زیادہ رکھو بہرحال۔ میں جناب دے سامنے اللہ دے جلیل القدر نبی حضرت سیدنا داؤد علی نبینا و علیہ السلام آپ دا ذکر پاک شروع کیتا سی۔ آج دے جمعۃ المبارک دے اندر بھی انشاءاللہ العزیز حضرت سیدنا داؤد علی نبینا و علیہ السلام دا ہی ذکر پاک کیتا جائے گا۔
حضرت سیدنا داؤد علی نبینا علیہ الصلاۃ والسلام نے جدوں جالوت کافر بادشاہ نو قتل کیتا اور او دے گل وچ رسا پا کے کھچ کے تو حضرت طالوت دی بارگاہ وچ لیا کے سٹیا تو عرض کردے نے جناب اے میں کتے نو مار کے لیا کے تواڈے قدماں وچ سٹ دیتا ہے۔ طالوت دے قدماں وچ لیا کے سٹ دیتا چونکہ طالوت انہوں نے وعدہ کیتا سی کہ جیڑا بندہ جالوت بادشاہ نو قتل کرے گا میں اس بندے نو اپنی ادھی سلطنت بھی دیاں گا اور ادھا مال بھی دیاں گا اور او دے نال اپنی بیٹی دا نکاح بھی کراؤں گا۔ تو جدو جناب داؤد علیہ نبینا علیہ الصلوۃ والسلام نے جالوت نو قتل کیتا اور لیا کے قدمہ سٹیا تو طالوت بادشاہ کہنے لگے چونکہ میرا وعدہ سی اور میں وعدہ کیتا سی کہ جڑا جالوت نو قتل کرے گا میں او دے نال اپنی بیٹی دا نکاح کروں گا، تو میں وعدہ اپنا پورا کرنا چاہنا۔ حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ الصلوۃ والسلام تے نال بادشاہ نے اپنی بیٹی دا نکاح کر دیتا۔ سبحان اللہ، اس تو بھی ہولی کہہ لو۔ اپنی بیٹی دا نکاح کیتا اور اپنی ادھی دولت جناب سیدنا داؤد علیہ السلام نے پیش کی تھی اور اپنی ادھی سلطنت بھی جناب سیدنا داؤد علیہ السلام نے دے چھڑی۔ وقت گزردا رہا، حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ الصلوۃ والسلام آپ نے لوگاں دے نال اتنا پیار کیتا اپنی رعایا دے نال کہ ہر بندے دی زبان تے ایک کوئی لفظ جاری ہے کہ داؤد ورگا کائنات وچ کوئی نہیں۔ جدوں بادشاہ اپنی رعایا دے نال اچھا سلوک کرے، انہاں دیاں ضرورتاں پوریاں کرے تو یقیناً پھر رعایا دی زبان تے بھی یہی لفظ ہوندے نے کہ ساڑھے بادشاہ نو بھی رب ساڑھی زندگی بھی لا چھڑے۔ کیوں جی گل نہیں ہے کہ نہیں؟ تو جو ساڑھا حال ہویا ہوں اسی ہوں جمعے دی دعا کرنے ہیں، تسی سارے تو انہوں پتہ ہی جڑی دعا کر دے ہو۔ خیر، حضرت سیدنا داؤد علیہ السلام دے بارے میں ہر بندے دی زبان تے یہی ہے کہ بہت شاندار طریقے نال اپنا نظام چلا رہے ہیں۔ ہر بندے دی زبان تے آپ دے بارے اچھے کلمات نے، ایک پاسے طالوت سی، ایک پاسے جناب داؤد علیہ السلام۔ اور ایک فطرتی جی بات ہے کہ جدو پہلے کسی ایک بندے دے نام دا ڈنکا وجدا ہوئے تو او دے نال جدو کسی دوسرے دا ڈنکا وجن لگ پوے نا تو او پہلے نو برداشت نہیں ہوندا۔ کیوں جی؟ پہلے نو برداشت نہیں ہوندا۔ جدو لوکاں دا پیار جناب داؤد علیہ السلام نال زیادہ ہویا نا تے طالوت دے دل دے اندر حسد دی اگ بھڑک اٹھی، حسد دی اگ بھڑک اٹھی، اور نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک دے راوی نے، آپ فرماتے ہیں کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تسی حسد تو باز رہو۔ کیوں؟ فرمایا حسد بندے دیاں نیکیاں نو انج کھا جاندے جویں اگ لکڑی نو کھا جاندی۔ حسد پتہ کی ہے؟ حسد ایوے کہ کسے دی عظمت شان نو ویکھ کے بندہ سڑدا رہے تے آکھے اے جڑا اے دے کول اللہ کرے غرق ہی ہو جائے۔ اے دی ہور سوکھی جی مثال دے دیاں، بندے دی دکان ہوئے تے چنگی چل دی ہوئے تے نال جڑا بندہ کو ہور آیا نا ویکھ کے آکھے اچھا بھائی بڑی گل ہے، بڑی دکان چل دی، تے دل وچ یہی خیال ہوئے ایدی تباہی ہو جائے، اینو اگ ہی لگ جائے۔ اینو کہندے نے حسد دی بیماری۔ ایک ہوندا ہے حسد تے ایک ہوندا ہے رشک۔ رشک کرنا اسلام میں جائز ہے، حسد کرنا جائز نہیں۔ رشک وے
کسے دی عزت عظمت شان نو ویکھ کے اے دعا کرنی یا اللہ جویں اینو شان نال نوازے ہی نہ یا اللہ مینوں وی ایویں شان دے نال نواز دے. اے جائز ہے، حسد جائز نہیں. بادشاہ دے دل حسد دی اگ بھڑک اٹھی. جدو دل وچ حسد دی اگ بھڑکی نا تے بادشاہ نے ارادہ کر لیا کہ میں حضرت داؤد علیہ السلام نو قتل کر دیا. دل وچ خیال ہے میں نو قتل کر دیا اور پروگرام بنا لیا. اپنے سپاہیاں نو کیا بھئی داؤد دی تلاش کرو، جتھے لبدا نو قتل کر دیا. ایک خبر چل دیاں جناب داؤد علیہ السلام آپ دی زوجہ تک پہنچی. تو آپ دی زوجہ نے حضرت داؤد علیہ السلام نے دس دیتا کہ میرے باپ دا اے پروگرام بن چکے ہیں. حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ نے جدو ایک خبر سنی تو آپ اپنے چند ساتھیاں نال لے کے شہر وچوں روانہ ہو گئے، باہر نکلے. بادشاہ نو بھی جدو اطلاع پہنچی کہ داؤد علیہ السلام شہروں نکل چکے نے، بادشاہ اپنا نال ایک لشکر لے کے حضرت سیدنا داؤد علیہ السلام دے پیچھے دوڑیا. چل دیاں جناب سیدنا داؤد علیہ السلام ایک غار دے دروازے اگے پہنچے. کتھے پہنچے جی؟ جڑے گوڑیاں تے ہاتھ لا کے بیٹھے ادھر چھڑ کے ایک باری بولو کتھے پہنچے؟ اللہ دے نبی سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ جدو غار دے دروازے اگے پہنچے نے کتب تواریخ اور سیر والیاں نے لکھیا کہنے نے جدو اللہ دے نبی جناب سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام جدو غار دے دروازے اگے آئے آپ نے اپنے غلاماں نو فرمایا اے غلاموں اے سامنے غار ہے، پیچھے بادشاہ بھی آ رہے تے گل چنگی ہے اسی اس غار وچ داخل ہو جانے ہو. اللہ دے نبی سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ غار دے اندر داخل ہو گئے. جہاں جناب داؤد علیہ السلام غار وچ داخل ہوئے نے اللہ کریم نے ایک مکڑی نو حکم دیتا اوہی مکڑی جڑی کدی میرے مصطفیٰ دے غار گیا کے جالا تن چھڑ دیئے. اے اللہ دی قدرت ہے نا، اللہ دی قدرت ہے. اللہ چاہے تے ابرا دے لشکر نو ہاتھیاں کولوں ہاتھیاں والے لشکر نو اللہ کریم ابابیلا کولوں ہلاک کروا چھڑ دے. اللہ دی مرضی ہے، اللہ مالک الملک ہے، اللہ کریم خالق کائنات ہے. اللہ کریم نے مکڑی نو حکم فرمایا اے مکڑی جلدی کر جس غار دے اندر سیدنا داؤد علیہ السلام گئے نے جا کے جلدی دے نال اس بادشاہ دے پہنچن تو پہلے اس غار دے دروازے نو اپنے جالے دے نال تن چھڑ. مکڑی نے جالا تن دیتا. جدو غار دا دروازہ بند ہویا اللہ دے نبی سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ غار دے اندر بالکل محفوظ ہو کے بیٹھے نے. بادشاہ جدو غار دے دروازے تک آیا ویکھ کے حیران ہو گیا. آندھا ایتھے تک آئے نے اگے کتھے گئے؟ وچوں چند سپاہی بولے یقیناً اس غار دے اندر گئے ہونے نے. چل دیاں جدو غار دے بوئے اگے آئے نے بادشاہ ویکھ کے آکھن لگا آندھا اگر اے داؤد علیہ السلام اپنے یاراں دے نال اس غار وچ آئے ہوندے تے یقیناً اے جالا ٹوٹ جانا سی. اے گل پکی ہے ایتھے نہیں آئے کدھرے ہور چلے گئے نے. آؤ اسی واپس چلے جائیے. بادشاہ لشکر لے کے جدو واپس آیا رات دا ٹیم ہویا اللہ دے نبی سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ اس غار وچوں نکلے نے. چل دیاں جدو رات پہ گئی جدو رات دا کافی حصہ بیت گیا اللہ دے نبی سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ رات نو بادشاہ طالوت دے گھر وچ پہنچے. اس انداز نال پہنچے نے نہ کسے سپاہی ویکھیا ہے نہ کسے گھر والے بندے ویکھیا ہے.
او بادشاہ جی دے دروازے اگے بھی سپاہی کھڑے نے پہرے دار کھڑے نے اللہ دے نبی سیدنا داؤد علیہ السلام بادشاہ دے اس کمرے وچ پہنچے جتھے بادشاہ طالوت ستا آیا سی جناب داؤد علیہ السلام نے جا کے ویکھیا کہ بادشاہ آرام کردہ پیا ہے ستا پیا ہے آپ نے اپنے 2 تیر لے بادشاہ دے سرانے رکھے 2 تیر بادشاہ دے پیران والے پاسے رکھے 2 تیر بادشاہ دے سجے پاسے رکھ دیتے 2 تیر کھبے پاسے رکھے رکھ کے اللہ دے نبی واپس آگئے جدو رات مکی صبح دن چڑھیا ہے بادشاہ نے جدو اکھاں کھولیاں ویکھ کے ڈر گیا آکھن لگا اے تیر حضرت داؤد علیہ السلام دینے میں نو سمجھ آگئی ہے کہ بالکل جناب داؤد چنگے بندے نے ایک غلطی میرے کلوئی ہوئی ہے اگر میں جناب داؤد تے قبضہ کردہ تے یقیناً میں انہاں نو قتل کر چھڑدہ اے پتہ لگ دائے جناب داؤد اللہ دے سچے بندے نے تے یقیناً انہاں نے میرے تے قبضہ بھی کیتا ہے اے دے باوجود میں نو قتل نہیں کیتا بادشاہ اٹھیا اللہ دی بارگاہ وچ سر سجدے چ رکھ کے رون لگ پیا آندا یا اللہ میرے تو غلطی ہو گئی ہے میں تیرے نیک بندے دے خلاف اپنے دل وچ حسد دی اگ لے کے چلدا رہا ہاں یا اللہ مینوں معافی عطا کر دے معافی عطا کر دے ہن بادشاہ 1 2 3 4 5 کتاباں دے اندر نہیں تفسیر در منصور دے اندر علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ نے اس بات کو نقل فرمایا تفسیر البغوی دے اندر امام بغوی نے بھی لکھیا تفسیر الخازن دے اندر امام خازن نے نقل فرمایا تفسیر روح البیان دے اندر علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی درج فرمایا البدایہ والنہایہ دے اندر ابو الفدا اماد الدین ابن کثیر نے بھی لکھیا تاریخ تبری اندر امام تبری نے نقل فرمایا اور ارائس المجالس دے اندر بھی روایت موجود ہے بادشاہ نے جدوں اپنے آپنوں مخاطب کر کے آکھیا آندہ ہے تو بڑا ظلم کیتا ہے تو بڑی زیادتی کیتی ہے اللہ دے ایڈے سچے تے نیک بندے دے خلاف تو دل وچ حسد لے کے پھردا رہا ہے ہر روز صبح دے ٹائم بادشاہ اپنے گھر وچوں چلدا ہے آندا کتھے وے قبرستان وچ قبرستان آندا ہے آ کے اوتھے گڑ گڑ آندا ہے روندا ہے روندیاں کافی دن بیت گئے ایک گل بڑی سنن والی شاید تھاڑے وچوں زیادہ بندیاں اے نہیں روایت سنی ہوئے گی بادشاہ طالوت بڑا پریشان روندا رہا پھر اپنے دل وچ سوچ دائے آندے کدے کل جاواں کدے بوئے تے جاواں کہ او بندہ میرے واسطے دعا کرے تے میری بخشش ہو جائے پہلے پہمیں جویں دا بھی سی پر اینا ضرور مانگدا سی نیکاں کل جائیے تے کم اوتھے ہی بندا ہے بادشاہ سوچ دا ہے آندہ کتھے جاواں میرا کم بنے انہوں اطلاع ملی پتہ لگیا ساڑھے اس شہر دے اندر ایک اللہ دی ولیہ ہے ایک اللہ دی بندی ہے انہوں اسم اعظم یاد ہے کی یاد ہے اسم اعظم یاد ہے کہ او بی بی اسم اعظم پڑھ کے جیڑی بھی دعا کرے گی اللہ دی دعا نو قبول فرما لوے گا بادشاہ اس بی بی کو لایا اس اللہ دی نیک بندی کو لایا آکے آندے اے بی بی میرے تو اے غلطی ہوئی ہے میں چاہنا منو معافی مل جائے انہیں آکھیا منو تو جیڑی دعا آکھیں گا میں کر دیاں گی انہیں آکھیا بادشاہ بول کے کہنے لگا اے اللہ دی بندی جیڑا میں گناہ کیتا ہے اس گناہ دا کفارہ صرف اللہ دا نبی دس سکدا ہے تے روایات چاہتا ہے اس ٹائم حضرت اسماعیل علیہ السلام آپ دا وصال ہو چکے ہیں جدو یہ واقعہ پیش آیا جنہاں دا پچھلے جمعے میں ذکر کیتا سے حضرت اسماعیل علیہ السلام 3 نام کتب تواریخ اور سیر والیاں نے اور کتب تفسیر والیاں نے لکھے ایک روایت حضرت شموئیل علیہ السلام
نمبر 2 حضرت الیسع علیہ السلام، اور نمبر 3 حضرت سیدنا یوشع بن نون علیہ السلام، جنہ دا مزار شریف بغداد شریف حضرت جنید بغدادی دے مزار دے قریب ہے۔ یہ 3 نام کتب تواریخ اور سیر وچ آوے۔ بادشاہ نے آکھیا میں جڑا گناہ کیتا ہے نا، جڑی میں غلطی کیتی ہے، اے دا کفارہ صرف اللہ دا نبی دس سکدا مینوں کہ دا کفارہ کی ہے تے میری کیویں نجات ہو سکدی۔ بادشاہ کہن لگا اے اللہ دی ولیہ انج کر، اسی چلنے ہیں اللہ دے نبی دی قبر تے۔ کتھے چلنے ہیں؟ سارے بولیے کتھے چلنے ہیں؟ بادشاہ کہنے اے اللہ دی ولیہ اسی اللہ دے نبی دی قبر تے چلنے ہیں، اور اجڑیاں کتاباں دے میں نام لے چکے ہیں، انہاں وچ اے 3 نام موجود نے، حضرت شموئیل علیہ السلام، حضرت الیسع یا حضرت یوشع بن نون علیہ السلام، انہاں 3 اللہ دے نبیان دے نام موجود نے۔ بادشاہ کہندے اے اللہ دی ولیہ اسی نبی دی قبر تے چلنے ہیں، قبر تے جا کے تو دعا کری۔ اللہ دی ولیہ کہن لگی اے بادشاہ میں کیڑی دعا کرانگی؟ بادشاہ کھن لگا تو دعا اے کرنی ہے یا اللہ اس نبی نو قبر وچوں باہر کڈ، اس نبی نو قبر وچوں باہر۔ حوالے میں پہلے دے چکے ہیں، حوالہ غلط ہوئے چوک کھڑیاں کر کے گولی مار دینا، اگر حوالہ صحیح ہوئے تے پھر بس اتنا آکھاں گا آ سنیاں نال رل کے تو بھی نبیاں دیاں شانہ بیان کرے آکر۔ بادشاہ طالوت کہن لگا اے اللہ دی ولیہ تو جا کے دعا کرنی ہے کہ اللہ کریم اپنے نبی نو پھر زندگی عطا کرے، قبر وچوں باہر تشریف لے کے آن تے او اللہ دے نبی مینوں دسن گے میرے اس گناہ دا، میری اس خطا دا، میری اس لغزش دا کفارہ کیے۔ وہ عورت بول کے کہنے لگی ٹھیک ہے۔ بادشاہ بھی نال اللہ دی ولیہ بھی نال چل دیاں 3 نام کتب تواریخ اور سیر اور تفاسیر وچ لکھے۔ ایک روایت حضرت شموئیل علیہ السلام دی قبر تے آئے، ایک روایت حضرت الیسع علیہ السلام دی قبر تے آئے، تیسری روایت پیش نظر حضرت یوشع بن نون علیہ السلام دی قبر تے آئے۔ جدو قبر تے آئے نے اس بی بی نے ہاتھ اٹھا پہلے 2 نفل پڑھے، نفل پڑھ کے پھر دعا کی تھی پروردگار عالم یا اللہ میں تیری بندی تیری بارگاہ چ دعا کرنی ہوں اپنے نبی نو اس قبر وچوں باہر کڈ تاکہ بادشاہ دا مسئلہ حل ہو سکے۔ اس اللہ دی ولیہ جدو دعا کی تھی ہون جڑا جملہ میں کہنا چاہنا وہاں او یارا بنی اسرائیل دی ولیہ ہوئے تے دعا کرے اللہ تعالیٰ اپنے نبی نو قبر وچوں باہر کڈ چھڑ دائے تے یار جے غوث آدم دعا کرنا مردہ قبر وچوں کیوں نہیں باہر نکل سکتا؟ او جے بنی اسرائیل دی ولیہ دعا کرے، بنی اسرائیل دی ولیہ دعا کرے اللہ دے نبی قبر وچوں باہر آ سکدے نے تے جے میرے مصطفیٰ کریم دے امت دا ولی تے پھر سید زادہ دعا کرے۔ اللہ دی ولیہ نے جدوں دعا کی تھی حضرت یوشع بن نون علیہ السلام قبر وچوں باہر نکلے، جدوں باہر نکلے فرمایا کی گل ہے کی گل ہے؟ بادشاہ نے اپنا سارا معاملہ دسیا، کہندہ اے اللہ دے نبی اے مسئلہ بن گئے، جناب دسو میرا ہن کفارہ کیویں ادا ہوئے گا؟ اللہ دے نبی نے فرمایا جڑی تو غلطی کیتی ہے تینوں پتہ نہیں تو ٹکر کدے نہ لئیے، ٹکر کدے نہ لئیے اللہ دے نبی دے نال۔ ہون تیرا جے سچی توبہ تے آ گیا ہے ہونے دا کفارہ اے وے تمہیں تے تیرے پتر تیرا سارا خاندان میدان جہاد وچ جا کے جنگ کرے حتیٰ کہ سارے جنگ وچ شہید ہو جاؤ، اللہ تھوڑی توبہ نو قبول فرما لوے گا۔ صرف اے دا کفارہ ہے اللہ۔ فرمایا انہیں دا کفارہ ہے یہ کہ میدان جہاد جا کے اتھے
جہاد کر، تو بھی تیرا خاندان بھی، حتیٰ کہ سارے دا سارا تیرا خاندان میدان جنگ بھی شہید ہو جائے تو تیری توبہ قبول ہے۔ بادشاہ آیا واپس، حضرت داؤد علیہ السلام دی زوجہ اور اپنی بیٹی نو کہنے لگا، بیٹی بلا جناب داؤد علیہ السلام۔ اللہ اکبر۔ اللہ دے نبی سیدنا داؤد علیہ السلام جدوں آئے، حضرت داؤد علیہ السلام جدوں آئے نے، بادشاہ نے انج کر کے جناب داؤد دے سامنے ہاتھ بننے، آندھا جناب مینوں سچی معافی دے دیو، حضور میں سچی توبہ کرنا چاہنا، مینوں معافی عطا فرما دیو۔ اللہ دے نبی نے فرمایا ٹھیک ہے تینوں معافی ہے۔ تے بادشاہ نے اپنے سر تو تاج لایا، آندھا اگے ادھی سلطنت سی ہن ساری سلطنت ہی تھانوں عطا کر دیتی گئی۔ جدو جناب داؤد علیہ السلام دے سر تے تاج آیا، اللہ کریم نے قرآن چودہ نقشہ انج بیان فرمایا، اللہ فرمایا وَقَتَلَ دَاوُودُ جَالُوتَ وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ۔ کریم ارشاد فرما گئے جدو جناب داؤد علیہ السلام نے جالوت نو قتل کیتا، اس تو بعد فرمایا وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ وَالْحِكْمَةَ، فرمایا اللہ کریم نے انہوں ملک بھی عطا کیتا، والحکمت نبوت بھی عطا فرما چھڑی ہے، وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ، فرمایا جو اللہ نے چاہیا ہے انہوں او علم بھی عطا فرما چھڑے آئے۔ گرامی قدر حضرات، اللہ نے اس آیت کے اندر تین چیزاں دا ذکر فرمایا، فرمایا وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ، نمبر ایک فرمایا اللہ نے انہوں ملک عطا کیتا، والحکمہ نمبر دو اللہ نے انہوں نبوت عطا کیتی، وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ، نمبر تین فرمایا اللہ کریم نے انہوں علم عطا کیتا۔ او یار جنہوں صرف دنیا دی حکومت ملے او دی تے اتنی بڑی شان ہے، پر ایتھے گل میں تائی اس گل نو ایتھے لیا کے آنا چاہنا وا، کیونکہ میرا ایمان اس چیز نو گوارا ہی نہیں کردا اللہ دے نبی دی گل ہووے تے او محفل اونی دیر تک جچ دی ہوئی نہیں جتھے امام الانبیاء دی گل نہ ہوئے۔ حضرت داؤد علیہ السلام نو فرمایا وَآتَاهُ اللَّهُ الْمُلْكَ، انہوں ملک عطا کیتا۔ داؤد علیہ السلام نو صرف زمین دی حکومت عطا کیتی ہے، کہ جدوں میرے نبی دی باری آئی ہے میرے کریم نبی نے ارشاد فرمایا میرے غلاموں، میرے دو وزیر زمین اتے نے، دو وزیر آسماناتے نے، تے وزیر اوتھے ہی ہوندے نے جتھوں دی بادشاہت ہوئے، جتھوں دا بندہ بادشاہ ہوئے۔ گویا میرے نبی نے دسیا او کائنات لیو داؤد علیہ السلام نو صرف زمین دی حکومت ملی ہے، اللہ نے مینوں زمین دی حکومت بھی دیتی ہے، آسمانہ دی حکومت بھی دیتی ہے۔ پھر میں کیوں نہ آکھاں کوئی بنیا دو چار ملکاں دا حاکم، کوئی بنیا دو چار ملکاں دا حاکم، میرے کملی والے دی دو جگ تے شاہی، جدا جدا عقیدہ تے ایمان ہے کہ میرے نبی نو اللہ نے ایتھوں دی شاہی بھی عطا کی دیئے، اوتھوں دی شاہی بھی عطا کی دیئے۔ مل کے ذرا آکھو میرے کملی والے دی دو جگ تے شاہی، میرے کملی والے دی۔ حضرت داؤد علیہ السلام دی واری آئی، فرمایا والحکمہ کہ نبوت عطا کی تھی، صرف نبوت عطا کی تھی تے ملک عطا کی تھا، پر جدو میرے نبی دی واری آئی، سبحان اللہ محبت نہ بولیے ذرا،
جدوں میرے کریم نبی علیہ السلام دی واری آئی صرف نبی نہیں بنایا اللہ نے قرآن ارشاد فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ انہوں اللہ کریم نے نبوت عطا کی تھی پر میرے نبی نو اللہ کریم نے رسالت بھی عطا کی تھی تے ختم نبوت دا تاج بھی عطا فرمایا ہے۔ تے حضرت داؤد دی باری آئی فرمایا وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ، فرمایا جو اللہ نے چاہیا اللہ نے انہوں علم عطا کیتا، پر جدو تیرے تے میرے نبی دی باری آئی ہے اللہ کریم نے فرمایا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا۔ میرے نبی دی واری آئی فرمایا علمہ شدید القوا، فرمایا انہوں اللہ تعالیٰ نے کیڑا اللہ فرمایا علمہ شدید القوا، فرمایا سخت طاقتاں والے نے انہوں علم خود عطا فرمایا ہے۔ تے محمد علی ظہوری قصوری دی روح تڑپی او بول کے آندہ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ سارا شعر میں پڑھاں گا تسی آکھنا ہے سرور انبیاء تیری کیا بات ہے۔ کی آکھنا ہے؟ چلو ہے سرور انبیاء بھی میں ہی کوشش کر لوں گا، تسی آکھنا ہے کیا بات ہے۔ کی آکھنا ہے؟ انج نہیں آکھنا، تھوڑا جا اٹھی ساری آکھنا ہے۔ یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری رحمت دو جہاں ایک تیری ذات ہے، رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ حضرت آمنہ کے دلارے نبی کم زدہ امتوں کے سہارے نبی روز محشر کہے گی یہ خلق خدا، روز محشر کہے گی یہ خلق خدا، سب کے مشکل کشا تیری کیا بات ہے، سب کے مشکل کشا اللہ کریم نے جناب سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام نو ملک عطا کیتا، نبوت عطا کیتی، پھر علم عطا فرمایا، تین چیزاں دا ذکر، چوتھی چیز دا ذکر بھی اللہ قرآن فرمایا ہے۔ محبت نہ بولیے ذرا سبحان اللہ۔ تین چیزاں آتاہ اللہ الملک والحکمہ، ملک نبوت، حکمہ تمہارا تمام مفسرین لکھیا نبوت، وَعَلَّمَهُ مِمَّا يَشَاءُ، کہ جو اللہ نے چاہیا آپ نے علم بھی عطا کی۔ نمبر 4 جڑی چیز اللہ تعالیٰ نے عطا فرمائی، پڑھا قرآن، تھوڑا جا اور چیز بات نہ بولیے ذرا سبحان اللہ کریم نے فرمایا وَلَقَدْ فَضَّلْنَا بَعْضَ النَّبِيِّينَ عَلَى بَعْضٍ وَآتَيْنَا دَاوُودَ زَبُورًا۔ اللہ کریم ارشاد فرماتا ہے وَلَقَدْ فَضَّلْنَا
فضلنا بعد النبیین علی بعد، فرمایا البتہ تحقیق فضلنا اساں فضیلتاں دتیاں نے بعد النبیین علی بعد، فرمایا بعد نبیاں نو بعض تے فضیلت عطا کیتی، وآتینا داؤد زبورا، فرمایا نبیاں نو بعض نبیاں نو بعد تے اساں فضیلتاں دتیاں نے، پر ساڈا داؤد نبی ہووے جنوں اساں کتاب زبور بھی عطا فرمائی ہے۔ کیڑی کتاب عطا فرمائی؟ وآتینا داؤد زبورا، اللہ فرماندا سا داؤد علیہ نبینا والے السلام نو زبور عطا فرمائی۔ زبور دے اندر مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالی علیہ آپ نے لکھیا زبور شریف دے اندر 150 سورتاں سن۔ کتنیاں؟ قرآن پاک وچ کنیاں؟ کیوں جی کنیاں؟ اگلے جمعے پوچھ کے آیا جا کروں ویکھ کے آیا جا پھر دساں گے۔ جی جی قرآن پاک دیاں سورتاں نہیں، میں ایتا نہیں پوچھی، میں قرآن پاک کیوں بھائی؟ سویرے جا کے نالے قرآن پاک پڑھا جے نالے تو تجسس ہوئے گا، پڑھو گے میں انہیں دس دیتا تو پھر سواد نہیں رہنا، اگلے جمعے دساں گے۔ سبحان اللہ بولیے ذرا پیار دینا۔ زبور دے اندر 150 سورتاں سے تو جدو اللہ دے نبی سیدنا داؤد علیہ نبینا و علیہ السلام آپ جدو زبور دی تلاوت فرماندے سن، زبور دی تلاوت مفتی احمد یار خان نعیمی علیہ رحمہ نے لکھیا، فرماندے نے جدو آپ بے کے زبور دی تلاوت کر دے سن نا، آپ دے پیچھے بیٹھے ہوندے سن علماء، اونا تو پیچھے بیٹھے ہوندے سن جنات، بندے بھی جنات بھی، جن بھی پیچھے بیندے سن، اونا تو پیچھے پرندے، اونا تو پیچھے باقی جانور۔ اللہ دے نبی بے کے جدو زبور دی تلاوت کر دے سن، فرمایا تے جدوں آپ دریا دے کنارے تے بے کے تلاوت کر دے سن، چلدا پانی بھی رک جاندا سی، فضا وچ پرندے اڑ دے آندے سن، جدو زبور دی تلاوت سن دے سن تے اوتھے ہی ٹھہر جاندے سن۔ حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ دیکھو، اور ایک بڑی دلچسپ روایت ہے، حضرت حضور علیہ السلام دے صحابی حضرت سیدنا ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے ایک رات میں مسجد نبی چ بیٹھا سا تے بے کہ میں قرآن دی تلاوت کر رہا سا، میں قرآن پڑھ رہا سا، فرماندے نے میں پڑھدا رہا، تھوڑی دیر تو بعد کی ہویا نبی پاک علیہ السلام تشریف لے آئے، میں نے نہیں پتہ لگا کہ حضور آئے، میں پڑھدا رہا جد تک میں پڑھنا سی پڑھیا، جدو میں خاموش ہویا نا تو میں جدو انج نظر پھیر کے پیچھے ویکھیا کہ سرکار علیہ السلام پیچھے تشریف فرما، تو میں جلدی نال سلام پیش کیتا، حضور نے فرمایا اے میرے غلام ابو موسیٰ الاشعری، جی حضور، لبیک یا رسول اللہ، فرمایا اللہ تعالیٰ نے حضرت داؤد علیہ السلام دیاں سوراں وچوں ایک تینوں بھی سور دیتی ہے۔ اللہ تعالیٰ نے جڑیاں داؤد علیہ نبینا علیہ السلام نے سوراں دیتیاں سننا، انہاں سوراں وچوں اللہ نے تینوں بھی ایک سور دیتی ہے۔ بڑا سونا پیا قرآن پڑھ دا سیں۔ ابو موسیٰ الاشعری دا جواب سننا، عرض کر دینے حضور کاش منو پتہ ہوندا نا میں تسی پیچھے بے کے سن دے پے ہو، اگر منو پتہ ہوندا کہ تسی پیچھے بے کے سن دے پے ہو تو سرکار میں ہور چس نال پڑھ دا۔ کئی ساڑھے بیلی اندر جی سر نال پڑھنا، سر نال کتے؟ میں کہا نبی پاک علیہ السلام نے خود سر والے پڑھنے والے دی تعریف فرمائی تے ایک گل او آندے نے جڑا بے سرا ہوئے، جڑا بالکل بے سرا ہوئے نا وہ جی سراں والے کی نے جی کی، میں کہا جے تیرے کول بھی گلا ہوندا تے تو بھی گھٹ کوئی نہ کردا، میں کہا یہ اسد دی بیماری چھڑ دیو، اے نہیں چنگی ہوندی، رش کریا کرو، جی اللہ نے کسی نے دیتا دعا کرا کرو یا اللہ جی میں انہوں سونا گلا دیتا ہی منوں ہی ہے عطا فرما چھڑ۔ اللہ دے نبی سیدنا داؤد علیہ السلام زبور دی تلاوت کر دے رہے، لوکانوں اللہ دا پیغام دیں دے رہے۔ ایک رات حضرت امام غزالی رحمت اللہ تعالیٰ علیہ
آپ نے مکاشفۃ القلوب اندر اس روایت نو لکھیا فرماندے نے رات دا ٹائم ہے اللہ دے نبی سیدنا داؤد علیہ السلام اپنے کمرے وچ بیٹھ کے زبور دی تلاوت پہ کر دینے سبحان اللہ بولیے ذرا محبت نال اللہ دے نبی سیدنا داؤد علیہ السلام آپ زبور دی تلاوت فرما رہے ہیں زبور پڑھ دے جا رہے ہیں پڑھ دیاں اللہ دے نبی دی نظر اٹھی آپ نے ویکھیا سامنے ایک سرخ رنگ دا لال رنگ دا ایک کیڑا گزریا ہے جدوں سرخ رنگ دا کیڑا گزریا ہے اللہ دے نبی نے ویکھ کے کیڑے والوں فرمایا پتہ نہیں اللہ نے اس کیڑے نو بھی کیوں بنا چھڑیا ہے پتہ نہیں اللہ تعالیٰ نے اس کیڑے نو کیوں بنا چھڑے ادھر اللہ دے نبی دے اپنے دل وچ گل سی آپ دل وچ کہہ رہے ہیں پتہ نہیں اللہ تعالیٰ نے اس کیڑے نو کیوں پیدا کیتا ہے بس اینی گل سوچنے دی دیر سی کیڑا جڑا چلدا سی اچانک رک گیا رک کے اللہ دے نبی ول منہ کر کے آندا اے اللہ دے نبی اللہ نے مینوں ایویں نہیں بنایا اللہ نے میری بھی کوئی ڈیوٹی لائی ہوئی ہے اے اللہ دے نبی اللہ نے میری بھی ڈیوٹی لائی ہے حضرت داؤد علیہ السلام نے فرمایا اے کیڑیا تیری کی ڈیوٹی ہے تو کی کرنا ہے تے کیڑا بول کے آندا اے اللہ دے نبی گلے وے حضور میری ڈیوٹی ہے وے اللہ کریم نے میرے دل وچ ایک گل پائی ہے ہر روز جدو فجر دی نماز دا ٹائم ہوندا ہے فجر تو لے کے رات تک اللہ کریم نے میری ڈیوٹی لائی ہے میں 1000 باری اے اللہ دا نام جپنا وا 1000 مرتبہ میں اللہ دا نام پکارنا وا صبح تو لے کے شام تک فرمایا کیڑیا دس کیڑا اللہ دا نام لینا ہے تے کیڑا بول کے آندا اے اللہ دے نبی میں اینا لفظاں نال اپنی اللہ دی ثنا کرنا وا فرمایا او لفظ کیڑے نے کیڑا بول کے آندا میں آنا سبحان اللہ سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر آنا یا نبی اللہ صبح تو لے کے شام تک میرا اے وظیفہ رہندا ہے 1000 مرتبہ میں اس نو پڑھنا پر یا نبی اللہ جو ہی رات پیندی ہے میرا وظیفہ بھی بدل جاندا ہے جدوں شام پیندی ہے میرا وظیفہ بھی تبدیل ہو جاندا ہے فرمایا جدوں شام پیندی ہے تیرا وظیفہ کی ہوندا ہے کیڑا بول کے آندا ہے اللہ دے نبی جو ہی شام پیندی ہے میری زبان تو جاری ہوندا ہے اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد النبی الامی وعلا آلہ و اصحابہ وسلم اچھا ایتھے ایک چیز اور بھی بڑی پیر صاحب مزے والی ہے صرف میرے نبی تے درود نہیں پڑھدا صرف حضور تے درود و سلام نہیں پڑھدا کیڑا ہوندا ہے اللہ دے نبی جدو رات پیندی ہے تے میرا وظیفہ ہوندا ہے میں پڑھنا اللہم صلی علی محمد اے اللہ اپنے محبوب نبی جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اونا تے درود بھیج یعنی رحمت بھیج تے نال ہی کہندا ہے کیڑے محمد محمد کیڑے نے صلی اللہ علیہ وسلم کہندا ہے النبی الامی جڑا غیب دان بھی ہے تے امی بھی ہے امی دا معنی پتہ کی ہے جڑا کسے دنیا دار کلو نہ پڑھیا ہوئے جڑا صرف رب العالمین کلو پڑھیا ہوئے اینی عرض کر کے پھر آندہ ہے وَعَلَىٰ آلِهِ یا اللہ حضور دی آل تے بھی رحمت بھیج تے صرف آل تک ہی نہیں رہندا اگے کہندا ہے وَأَصْحَابِهِ وَسَلِّمْ یا اللہ محبوب علیہ السلام دی آل اور مصطفیٰ دے صحابہ تے بھی درود و سلام بھیج رہا گرامی قدر حضرات حضرت سیدنا موسیٰ حضرت سیدنا داؤد علی نبینا و علیہ السلام آپ جناب شروع کر دے ٹائم 2 بج گئے اچھا
حضرت سیدنا داؤد علیہ نبینا صرف اچھا ٹھیک ہے اچھا ماشاءاللہ چونکہ گرمیاں سن نا جی گرمیاں تے باپ ڈالا بھی آکھیا کہ سارے بندے گھر بیٹھے نے ویلے تو لہذا بل انہاں نوں چنگے بنا کے بھیجو اچھا میں اگے کدی نہیں سی ویکھیا بل والوں کل ہی ویکھیا اگے کدی ویکھیا ہی نہیں کنا آیا تارے ہو وہ کل ویکھیا وہ بل دے وچ اللہ میرے گھر ٹی وی بھی نہیں ہے ٹی وی نہیں ہے لیکن او دا بھی 850 روپیہ لایا انہاں 850 روپیہ ٹیکس ٹی وی نہیں لیکن دے باوجود ٹیکس اور پتہ نہیں کیڑے کیڑے ٹیکس میں کیا ماڑے بندے انہاں اگے آکھیا سی ماڑا کوئی نہیں چھڈنا تے یقیناً رہندا کوئی نہیں جے کوئی ہور 2 مہینے جے کرونا کڈ گیا نا تے ساڈا کرونا ضرور نکل جائے گا انہوں نے کہا بھئی سارے بندے گھراں چ بیٹھے نے لہذا بل انہاں نوں ٹکا کے لاؤ وہ میرا خیال ہے شاید کوئی قسمت والا ہی بندہ ہونا جہاں کوئی 2000 تو گھٹ آیا ہوئے نہیں تے 7000 8000 6000 اس تو تھلے کسے بندے دا بل نہیں آ رہا تو ماشاءاللہ جی میں کرانوں نہیں ہونا چھڑیا تے مسیت نو کیڑا چھڑیا مندر بنائی جاندے نے مسیتاں نو ٹیکس لائی جاندے صرف ساڈی مسیت دا 35,000 روپیہ بل آیا صرف 1 میٹر دا اجے دوجے دا ہونا وہ انشاءاللہ سویرے آئے گا دیکھو انہوں 40,000 آندا ہے یا 70,000 آندا ہے اس واسطے یہ تواڈے دوستان دے تعاون دے نال ہی یہ سلسلہ چل رہا ہے اور ڈاکٹر صاحب تواڈے کولوں لنگ رہے ہیں تو انہاں دے نال زیادہ تو زیادہ جڑا سلسلہ تسی کرنا ذرا ایک باری سبحان اللہ پیار نال فرمایا جی ذرا اللہ دے نبی سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام آپ نو اللہ تعالیٰ نے ملک عطا فرمایا نبوت عطا فرمائی اور حضرت داؤد علیہ السلام نو اللہ رب العالمین نے علم دی دولت بھی عطا فرمائی کی عطا فرمایا علم دی دولت اچھا ایک چیز ہو رہے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس دا ذکر فرمایا میں جناب دے سامنے اللہ دا قرآن پڑھنا چاہنا ایک باری محبت نہ بولیے سبحان اللہ اللہ کریم نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ مِنَّا فَضْلًا يَا جِبَالُ أَوِّبِي مَعَهُ وَالطَّيْرَ وَأَلَنَّا لَهُ الْحَدِيدَ اللہ کریم ارشاد فرماندا ہے بے شک اساں حضرت داؤد علیہ السلام تے بڑا بڑا فضل کیتا ہے داؤد علیہ السلام تے اللہ فرماندا ہے اساں فضل کیتا ہے داؤد علیہ السلام تے فضل کی فضل کیتا ہے فرمایا یا جبالو اوبی ماہو والطیر فرمایا اساں داؤد علیہ السلام تے فضل ایک کیتا ہے کہ اساں پہاڑاں نو آکیا اے پہاڑو جدوں میرا نبی میری حمد و ثنا کرے جدوں میرا نبی میری تسبیح کرے یا جبالو اوبی ماہو والطیر اے پہاڑو تے اے پرندیو جدوں میرا نبی میری تسبیح کرے تسی مل کے میرے نبی دے نال میری تسبیح کریا کرو داؤد علیہ السلام جدو اللہ دی تسبیح کر دینے تے پہاڑ اور پرندے یہ مل کے اللہ دے نبی دے نال تسبیح کر دینے اگے اللہ فرماندہ ہے ایسا جڑا داؤد تے فضل کیتا ہے نا او اے وے وَأَلَنَّا لَهُ الْحَدِيدِ فرمایا اساں لوئے نو حضرت داؤد دے ہتھاں وچ موم کر چڑھیا ہتھاں وچ موم کر دیتا لوئے لویا سخت چھا بڑا دلچسپ ایک واقعہ کتب تفاسیر والے نے لکھیا فرماندے نے حضرت داؤد علیہ نبینا علیہ السلام آپ جو حکومت کر رہے سن تو آپ دا ذریعہ معاش جڑا سی نا گھر دا خرچہ وہ بیت المال وچوں ہوندا سی کتھوں بولیے ذرا کتھوں یعنی جنگاں تو جڑا مال آندا ہے او دا حصہ فوج دا بھی باقی رعایا دا بھی تو بادشاہ دا بھی وہ بیت المال وچوں آپ اپنا خرچہ لینے سے ایک دن ایسا آیا
اللہ دے نبی حضرت داؤد علیہ نبینا علیہ السلام آپ لوکاں دے کولو پوچھن واسطے کہ میرے بارے وچ لوکاں دی رائے کی اسی اپنے لفظاں وچ جنوں کہہ سکنا بھیس بدل کے لوکاں دے وچ بندہ پھردا رہے ہاں بھئی فلانے بندے دے بارے تیرا کی خیال ہے تاثرات لینے حضرت داؤد علیہ السلام بھی لوگاں دے وچ چل رہے کسی نو پتہ ہی نہیں لگا کہ اے اللہ دے نبی داؤد علیہ السلام وہ جس بندے کو جا کے پوچھ دے داؤد دے بارے تیرا کی خیال ہے وہ کہندا بڑا ہی چنگا ہے یار کیا بات ہے اللہ ساڈی بھی عمر انہوں لا چھڑے لوگاں دے کولوں پوچھ دے جا رہے مفسرین نے لکھیا پوچھی جاندے نے لوگاں دے کولوں چل دے جا رہے نے چل دے نا اللہ تعالیٰ نے ایک فرشتے نو انسانی روپ وچ کلیا فرشتہ انسانی روپ وچ حضرت داؤد علیہ السلام دے سامنے آ کے کھڑا آیا آپ نے فرمایا بلیا تیرا کی خیال ہے داؤد دے بارے اون فرشتہ جڑا انسانی روپ وچ آیا سی کہنے لگا جناب انہاں دیاں ساریاں خصلتاں ہی بڑیاں کمال نے ساریاں خصلتاں ساریاں عادتاں بڑیاں چنگیاں کاش کہ انہاں وچ ایک اے خصلت نہ ہوئے آپ نے جدو اتنا جملہ سنیا فرمایا او کیڑی خصلت ہے جدے بارے تو کہہ رہے ہیں کہ اے خصلت تو وچ نہ ہوئے تو وہ کہنے لگا جناب بیت المال وچوں نہ او مال لیندے بیت المال وچوں او نہ لین تے پھر ٹھیک ہے آپ نے جدو دی گل سنی آپ واپس آ گیا واپس وہ فرشتہ چلا گیا جو ہی واپس آئے تو اللہ دے نبی نے آ کے اللہ دی بارگاہ وچ عرض کی تھی عرض کر دینے یا اللہ میں سمجھ لگ گئی ہے میں تیرا نبی جو آیا یہ تو میرے واسطے ہی بھیجیا سی وہ کہہ رہے ہیں کہ بھئی ساریاں خصلتاں چنگیاں نے جی اے خصلت وچ نہ ہوئے تو پھر بڑی کمال گل ہے کہ اے بیت المال وچوں پیسہ نہ لین تو یا اللہ جے میں بیت المال وچوں بھی نہ لواں تو میں کھاواں پیاں کتھوں یا اللہ میرا اور کوئی ذریعہ معاشی نہیں تو میں کی کراں اللہ دے نبی نے جدو عرض کی تھی نا یا اللہ میں کی کراں اللہ نے حکم نازل فرمایا جڑا اللہ تعالیٰ نے جناب داؤد علیہ السلام نے حکم نازل فرمایا نا اللہ تعالیٰ نے اس نے قرآن پاک وچ نقل فرمایا سبحان اللہ بولیے ذرا کری محبت نال اللہ کریم نے فرمایا اے میرے سونے نبی داؤد علیہ السلام اے میرے نبی پوچھیا جے میں کی کراں اللہ کریم نے فرمایا اے نبی سن انی عمل سابغات وقدر فی السرد وعملو صالحا انی بما تعملون بصیر فرمایا میرے نبی تساں پوچھیا ہے کہ میں کیڑا کم کراں فرمایا میرے نبی سنو جے کم دا پوچھیا جے تے اج تو بعد انج کرو تسی اے زیرہ بنایا کرو جڑی میدان جنگ وچ استعمال ہوندی زیرہ استعمال کر دینے فوجی فرمایا سونے نبی زیرہ بنایا کرو تو یا اللہ لویا تے بڑا ڈاڈ ہے میں کیویں زیرہ بناواں فرمایا لویا پھڑ کے ہاتھے وچ تو رکھی لوئے نو منہ مسیح کر چھڑاں گے اللہ پہلے جڑی زیرہ ہوندی سی نا مفسرین نے لکھیا فرماندے وہ لمے سریے ہی ہوندے سن سیدھے سیدھے سریے وہ پا کے تے انہوں نے کرنا وہ جڑیاں انج کریاں پاندے سن نا انج بیلٹ انہوں پھیر کے اے کوئی نہیں سن جدو اللہ دے نبی نے کیتی یا اللہ میں کراں کی تے اللہ نے فرمایا سونے نبی زیرہ تیار کریا کرو یا اللہ لوہے دا کی کراں فرمایا لوکی تے پٹھیاں میں رکھ کے تے انہوں موم کر دینے نا مروڑ دینے نبی تینوں پٹھی بھی بالن دی ضرورت نہیں پہ گی اللہ تینوں سونے ہیں پٹھی بھی بالن دی ضرورت نہیں پہنی تھوڑے چلان دی ضرورت نہیں پہ گی یا اللہ کیویں مروڑاں گا فرمایا ہاتھ وچ پھڑ لیں جویں جویں چاہیں گا نا جویں ہاتھ مروڑ دا جائیں گا اسی لوہے نوں اوویں تیرے ہاتھ وچ موم کر دے جاواں حضرت سیدنا داؤد علیہ نبینا علیہ السلام نے اپنے ہاتھے وچ ان لوہے نو لینا جدر جدر دل کرنا انہوں مروڑ دیا رہنا تو زیرہ تیار کر دے رہے مفسرین کرام نے لکھیا ایک روایت ہے کہ آپ ایک زیرہ 1000 درہم دی بیچ دے سن اور ایک روایت کے اندر ایک زیرہ 4000 درہم دی آپ بنا کے فروخت کر دے سن اس طریقے نال سلسلہ چاہتا میں بھی ایک دعا کرنا آمین کہہ چھڑیا جائے
چونکہ اسی مولوی جڑے ہونے نا مولوی کام ساڈا بھی اور کوئی نہیں ہوندا تے اسی بھی میں بھی دعا ہی کرنا جمعے دی نشست وچ یا اللہ اپنے حبیب دا صدقہ کچھ ساڈے واسطے بھی مولوی میں صرف اپنے واسطے نہیں سارے واسطے اجتماعی دعا کر لینی چنگی ہوندی ہے نا جی کیوں بھائی کی کیا وہ مولویاں دے حق وچ بھی کدی بول لیا کرو دعا کرنا یا اللہ جویں اپنے نبی نوں تو ایک کمال عطا فرمایا سی انہاں تے کرم فرمایا سی یا اللہ ساڈے تے بھی کرم فرما سانو بھی کوئی انج دا ہنر عطا فرما کہ یا اللہ آ جڑا سلسلہ ہے نا یہ فی سبیل اللہ ہی کردے رویے دوسرے پاسے ہی معاملات سیدھے ہوندے رہے حقیقت بات ہے پھر صاحب دلی تمنا یہی ہے کہ اللہ پاک کوئی انج دا سلسلہ ہور بنائے نا کہ انہوں ایسے کام نو پھر فی سبیل اللہ تے پھر جدو فی سبیل اللہ کام کریے تے دے وچ سواد ہی وکھرا ہوندا ہے اللہ پاک دی بارگاہ چ دعا ہے اللہ تعالی ہر مسلمان واسطے بہتر اسباب پیدا فرمائے اجے میں مکایا نہیں کی ہویا جے اجے تے دعا کرائی تسی اٹھ پے اجے تے ٹائم ہے سبحان اللہ بولیے ایک باری ذرا اللہ تعالیٰ نے حضرت داؤد علیہ نبینا علیہ السلام نو علم عطا فرمایا میں دو گلاں عرض کرنی ہیں نا جی دو ایک حضرت داؤد علیہ السلام دی تے ایک چونکہ عید نزدیک آ رہی ہے اس حوالے نال قربانی دے حوالے نال ایک دو منٹ دے اندر گل عرض کرنا چاہنا داؤد علیہ السلام دی بارگاہ وچ ایک مقدمہ آ گیا داؤد علیہ السلام دی بارگاہ میں ایتھے پہلے ضمناً بات عرض کر لاں کچھ روایات نے جڑی بنی اسرائیلی روایات نے وہ بڑیاں غلط قسم دیاں قصص الانبیاء و تذکرات الانبیاء دوستاں پڑھیاں نے وہ جی انہاں دیاں انیاں بیویاں سن تے وہ فلانی بیوی تے عاشق ہو گیا معاذ اللہ استغفر اللہ یہ اللہ دے نبیاں دی توہین ہے ایسے قصے قطعاً بیان نہیں کرنے چاہیے جس قصے وچ اللہ دے نبی دی توہین ہوندی ہوگی حضرت سیدنا داؤد علیہ السلام دی بارگاہ دو بیویاں آ گئیں روایات وچ آندا ہے مفسرین نے خصوصاً تفسیر کبیر دے اندر تفسیر ابن کثیر دے اندر ابو الفدائی ماد الدین ابن کثیر نے لکھیا کہندے نے کہ حضرت داؤد علیہ السلام دی بارگاہ دو عورتاں آئیاں اور انہاں دو عورتاں نو اللہ نے بچے عطا کیتے دوواں دے بیٹے سن انہاں بیٹے ایک جگہ تے لٹائے سن ایک بھیڑیا آیا وہ آ کے ایک بچے نے چک کے لے گیا جدو ایک بچے نے چک کے لے گیا نا وہ دوویں بیویاں آئیاں ہن ہر بیوی نو پتہ ہے بھئی میرا اپنے بچے دا کینوں بھول ہوندی لیکن وہ جدو ویکھے نا اتنے بچہ ایک ہی پیا تو جہاں بچہ ہے سی انہیں تے اپنے بچے نو اٹھایا وہ جہاں گواچ گیا سی نا انہیں آکھیا یہ تے میرا ہے تو میرا کیوں چکی جانی انہیں کہا بی بی عقل دا علاج کرا تیرا چکیا گیا اور میرا تے نہ چک یہ میرا ہے یہ فیصلہ لے کے دوویں مسئلہ لے کے اللہ دے نبی داؤد علیہ السلام دی بارگاہ چاہ گئی وہ جہاں گواچا سی نا جڑی جھوٹی سی وہ آ کر روئی بڑا ویسے فطرتی جی گل ایسا بھی ویکھیا معاشرے جڑا جھوٹا ہوئے نا وہ ایک تے قسماں بھی چوکھیاں چکدا ہے تے روندا بھی چوکھ ہے میں جملہ بڑا بڑا کہہ گیا تسی غور نہیں کیتا ہوتا ہے کیوں جی جڑا جھوٹا ہوئے نا روندا بھی چوکھ ہے تے قسماں بھی چوکھیاں چکدا ہے ایتھے حدیث پاک سن لو نبی پاک علیہ السلام دا فرمان ہے حضور نے فرمایا جھوٹ بولنے سے اور قسم اٹھانے سے تمہارا مال تو بک جائے گا مگر اس میں برکت نہیں ہوگی چلو ایک جملہ یہ ہی لے جانا انہوں نے ذہن چ رکھنا اسی کوئی چیز بھی لئیے نا اسی سمجھنے اونی دیر تک پتہ نہیں یہ چیز وکری جب تک 50 قسماں چک لی پاویں جھوٹیاں ہی چکی جاؤ اللہ دی قسم ہے چیز انہیں دی لیاندی اللہ دی قسم نے وہ چیز تے تیری قسم چکن نہ سجنا وک جائے گی پر یاد رکھیں وہ دے وچ برکت نہیں ہونی اچھا دوسری بات وہ جہاں بچہ بگیاڑ چک کے لے گیا سی نا وہ چوکھا روئی اللہ دے نبی رحم دل آپ نے جدوں دا رونا ویکھیا نا آپ نے فرمایا اے بچہ اینو دے دے اے بچہ اس نو دے دے جدو آپ نے فرمایا نا بچہ اینو دے دے اسی ٹائم جناب سلیمان علیہ السلام بھی آ گیا سلیمان آ کے کہتے ہیں ابا حضور کی مسئلہ فرمایا بیٹا ہے مسئلہ ہے عرض کی ابا حضور اگر تسی اجازت دیو تو میں فیصلہ تسی فرما دیتا لیکن اگر تسی فرماؤ تو میں کچھ عرض کراں آپ نے فرمایا بیٹا دس کی گل ہے عرض کرتے ہیں حضور میں ایک عرض کر فرمایا پتر دس آپ کہنے لگے بچے نو ایتھے رکھو تے یہ دوویں بیبیاں جو آندیاں پئیاں نے ایک آندی میرا دوسری آندی میرا تے انہاں دوواں نو جڑا نا برابر حصہ دینا چاہیے جیو کیویں آپ نے فرمایا تلوار دے نال سینٹر چو کرو ادھا اینو دے دیو ادھا اینو دے دیو جدو اتنا حکم کیتا نا آپ نے فرمایا بھی ٹھیک کرو دو حصے جلال جدو تلوار لے کے گیا ہویا نا وہ جیدہ ہے سی نا
ਜਿਹਦਾ ਆਇਆ ਸੀ ਉਹ ਤੜਪ ਗਈ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗੀ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ, ਤੁਸੀਂ ਇਹਨੂੰ ਹੀ ਦੇ ਦਿਓ, ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਚਾਹੀਦਾ, ਤੁਸੀਂ ਇਸ ਨੂੰ ਹੀ ਦੇ ਦਿਓ। ਉਹ ਦੂਸਰੀ ਖੜੀ हजरत सुलेमान अलैहिस्सलाम वेख के कहने लगे अब्बा हजूर ये बच्चा एदा जे। और मैं पुत्र एदी दलील अर्ज की अब्बा जी जिदा है सी ना ओदे तो बर्दाश्त नहीं होया कि मेरे पुत्र दे दो टुकड़े होन। दूजी वेख लो आराम ना खड़ी। अल्लाह दे नबी ने वेख के फरमाया पुत्र तू ठीक आना है, वाकई है बेटा इसरा है। अल्लाह ताला ने अपने नबियां नू शाना मुकाम उरूज बुलंदियां अता फरमाए ने। इंशाअल्लाह बफज़ले ही ताला चंद दिनों तो बाद ईद उल अदहा असी अपने लफ्ज़ां च कहने वड्डी ईद आ रही। तो कुर्बानी देना हर मुसलमान साहब निसाब उत्ते वाजिब है। पिछले साल भी मैं कीता सी, बड़ा सादा जिहा तो छोटा जिहा मसला है। साढ़े अमूमन रिवाज ये वे प्यो बुढ़ा हो गया बेचारा करदा कुछ नहीं, माँ भी बजुर्ग है, बाप भी बजुर्ग है, तो जेडे बच्चे थोड़े जिहा खांदे पींदे ने वो पता उन्हां दी तमन्ना होंदी भी चूंकि साढ़े अब्बा जी ने साड़ी अम्मा जी ने वो आंदे ने भाई इस बारी कुर्बानी ना अब्बा जी दे नां दी करनी, अगले साल अम्मा जी दे नां दी करनी। याद रखो जेड़ा बंदा साहिब निसाब है, कमांदा है, घर दा सरबराह है, कुर्बानी करना ओदे ते वाजिब है। मिसाल दे देना, मेरे घर दे अंदर मेरी वालदा साहब वो साडे विच वड्डियां ने, लेकिन इस टाइम सरबराह घर दा मैं हां। कुर्बानी करना मेरी वालदा ते वाजिब नहीं, उन्हां ते इस सूरत च वाजिब है कि अगर उन्हां दे कोल पूरा हक होवे, उन्हां दे कोल दौलत होवे, पैसा होवे, साहिब निसाब होण ते फिर उन्हां ते भी वाजिब है। अगर वो साहिब निसाब नहीं, साहिब हसीयत नहीं, तो फिर साहिब निसाब मैं हाँ, साहिब हसीयत भी मैं हाँ, घर दा सरबराह भी मैं, तो फिर कुर्बानी करना मेरे ते वाजिब है। अगर मैं चाहां कि अपनी वालदा दे नां दी कुर्बानी करनी तो फिर मैनू दो जानवर लेने पैणगे, एक जानवर अपनी वालदा वास्ते ते एक जानवर अपने वास्ते। अगर मैं आखा कि नहीं मैं अपनी वालदा वास्ते कुर्बानी देनी, मैं नहीं देनी, तो मैं मुजरिम होवांगा। क्यों कि कुर्बानी करना मेरे ते वाजिब सी, मेरी वालदा ते वाजिब नहीं सी। इवें ही कुछ दोस्त कहते हैं जी साढ़े अब्बा जी फौत हो गए, अब्बा जी वास्ते कुर्बानी देनी, तो फिर भी दो जानवर लवो। एक जिहड़ा बंदा जिंदा है, जिहड़ा घर दा सरबराह है, ओहदे ते कुर्बानी वाजिब है, वो अपनी तरफों देवे, जिहड़ा फौत हो गया उहदे वास्ते एक होर जानवर लैके देवे। इस वास्ते इन्हां चीज़ां नहीं। अगर घर दे अंदर 5 अफराद ने तो 5 बंदे ही साहिब हसीयत साहिब निसाब ने, तो ये नहीं ठीक है भाई कोई कुर्बानी दे दो सारे बरी नहीं, 5 बंदियां तो कुर्बानी वाजिब है। अगर 5 बंदे ही साहिब निसाब ने, साहिब हसीयत ने, तो 5 बंदियां तो कुर्बानी वाजिब है। एक नाल काम नहीं चलेगा, एक जिहदे नां दी दे दी वो तो बरी हो गया, बाकी 4 बंदे गुनाहगार होणगे। आखिरी मसला है कि कुर्बानी कर दो तो करन तो बाद, पिछले साल भी मैं अर्ज कीता सी ते इस बारी भी अर्ज कर दिया, कुर्बानी करन तो बाद सारा गोश्त चुक के फ्रिज च उतले खाने च नहीं ला लेना। हसान वास्ते नहीं कहता, शायद कि तेरे दिल में उतर जाए करीबा। एक बंदा मैनू आंदा जी मौलवी साहब ये जड़ा गोश्त कुर्बानी का मुहर्रम के महीने खा लेना चाहिए। मैं कहा तू अगली निक्की ईद तक खांदा रही, क्योंकि बाद ते उन्हें कट्टे छट्टे करने ये सारा बंद कर देने ने, क्योंकि करोना छाया कोई पता नहीं, दिल चाहते इन्हां ते भी पाबंदी लग जाए। खुदा दा खौफ करो, जिस मालिक ने तेन हुण खाण वास्ते दिता है उस मालिक ते तवक्कुल रखो, तेनू अगले दिन भी अता फरमा चढ़ेगा। ये ईद का गोश्त जिहड़ा ये फ्रिजां विच रखण वास्ते ठीक है, रख सकते हो, गुनाह नहीं, कबाहत नहीं है। लेकिन देखो जिस बंदे ने 2 जानवर कीते हैं, पिछली बारी एक दोस्त मैनू कहन लगा जी वड्डा भी करना है तो छोटा भी करना है। मैं कहा उन्हें कहा जी वड्डा सारा वंडना है तो छोटा फ्रिज च रखना है। मैं कहा तो ज्यादती है ना। अल्लाह ताला फरमांदा लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून, चौथा सुपारा है। अल्लाह ताला फरमांदा लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून, फरमाया तुसी उन्नी देर तक नेकी नूं नहीं पहुंच सकते जब तक अल्लाह दे राह विच वो चीज़ ना दिओ जिहड़ी तुहानूं ज़्यादा पसंद होवे। ये तो गल भी वड्डा वड्डा अज अल्लाह दे राह ते दे दिओ। अब मैं कई बारी वेख्या आ तुसी खिदमत करदे हो ना, तो हकीकत बात है कई बारी वेख्या 100 के नोट निकलते हैं तो हुंदा उत्ते विच या कैद आज़म दा सिर ही नहीं हुंदा, तो या अगले वो हिंसे ही सारे मुक्के होंदे ने। चल कोई नहीं, जिहड़ा किधरे नहीं चलदा वो अल्लाह दे राह ते चला दिओ। खुदारा इंज नहीं करना चाहिए। अल्लाह दे राह ते जिहड़ी चीज़ जदों दिओ सोहनी ते सुथरी ते आला ते अफजल चीज़ दिया करो। जिहड़ा गोश्त कर दिओ ना, गोश्त तो बाद साडे विच रिवाज है
ਅਜੀ ਭਾਈ ਆਬਦਰਾ ਵੀ ਕੀਤਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਘਰ ਵੀ ਘੱਲੋ, ਇਹ ਸਾਨੂੰ ਵੀ ਦੇਣਗੇ। ਪੀਰ ਸਾਹਿਬ ਨੇ ਕੀਤਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਛੋਟਾ ਦਿਓ, ਸਾਡੇ ਵਾਲ ਵੀ ਛੋਟਾ ਘੱਲਣਗੇ। ਇਹਨਾਂ 2-3 ਕੀਤੇ ਹੋਣੇ ਨੇ, ਪਲੇਟ ਭਰ ਕੇ ਘੱਲਿਆ ਜੇ, ਸਾਡੇ ਵਾਲ ਕੋ 5-7 ਕਿਲੋ ਘੱਲਣਗੇ। ਇੰਜ ਨਹੀਂ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਤੇ ਅੱਗੇ ਹੀ ਕਰ ਲਿਆ। ਖਿਆਲ ਕਰੋ ਜਿਨ੍ਹਾਂ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਭੇਜੋ। ਕਈ ਐਸੇ ਵੀ ਲੋग हैं ने, हकीकत बात जे, कभी अपने मुआशरे विच अपने आप तो हट के भी कभी किसी को वेखना। तेरे मुआशरे अंदर कुछ लोग ऐसे भी हैं ने जेड़े बेचारे साल बाद गोश्त खाते हैं, ईद द ईद। तो ऐसे मौके दे उत्ते उन्हां गरीबां नूं ना भुलिया करो, उन्हां नूं भी याद रखिया करो। अल्लाह दी बारगाह च दुआ, अल्लाह अमल दी तौफीक अता फरमाए।